نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم افلا يتفكرون صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرۃ بك يا رسول الله صلى الله عليه وآله وسلم لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک ازلت لک ابتک اللہ سونے دی بے حد حمد سنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد قابل صدر معزز سامعین اج دے درس تصوف دے اندر پازیٹیو تھنکر دا ذکر کراں گے کہ پازیٹیو تھنکنگ کی چیز ہے، یعنی مثبت سوچنا۔ قرآن کریم دی سورہ انعام دی 50ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تانوں سنن دا شرف حاصل ہے۔ اس آیت پاک سنے رب نے فرمایا کیا تسی سوچو فکر نہیں کرتے ہے؟ یعنی سنے رب نے اس آیت پاک دسیا کہ کیا تسی سوچ نہیں کرتے؟ سوچنا جڑا عام ہے، فکر کرنا سوچ دی گہرائی دا نام ہے۔ سوچنا شعور دا کام ہے، سر دے دماغ دے ذہن دا کام ہے سوچنا، اور دل دے دماغ دے ذہن دا کام ہے فکر کرنا۔ سوچ ہور چیز ہے، فکر ہور چیز ہے، خیال ہور چیز ہے، یعنی سوچ دی گہرائی دا نام فکر ہے۔ جیسے فکر دے بارے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم فرمایا کہ کلمے دا فکر 100 سال دی عبادت تو بہتر ہے۔ یعنی جیڑا انسان باطل چو کٹ کے کفر چو کٹ کے اسلام دے پاسے لا دے، حق دی راہ تے لا دے، صراط مستقیم تے لا دے، اور اللہ دی بارگاہ تک پہنچا کے اللہ دا دیدار کرا دے، جس مقصد واسطے اللہ نے انسان نے پیدا کیتا۔ یعنی سوچ جڑی ہے، اگر انسان اپنے شعوری ذہن ہے، کانشیس مائنڈ ہے 10% ہے، اور جڑا انسان دا گہرا ذہن ہے انکانشیس مائنڈ ہے وہ تقریباً 90% ہے۔ انسان دا شعوری ذہن جڑا کانشیس مائنڈ جڑا ہے سوچدا ہے، فیصلے کردا ہے، مرضیاں کردا ہے، تھکدا ہے، آرام کردا ہے، سوندا بھی ہے، لیکن انکانشیس مائنڈ سوندا نہیں، موت تائی مسلسل کام کردا، جو کچھ یہ اندر پروگرامنگ کر دیتی جاوے ویسا ہی یہ کام کرتا رہتا ہے۔ اس واسطے انسان کو چاہیے اپنے اندر ہمیشہ مثبت سوچاں دی پروگرامنگ کرے، مثبت سوچاں دی سیو کرے، یعنی توحیدی محمدی قرآنی سوچاں اپنے اندر سیو کرے، کیونکہ مسلمان دی ذمہ داری ہے کہ ایمان لے آنے تو بعد وہ عہد یہی کردا کہ اللہ سنے آج تو بعد میں صرف تیرا کہنا مننا گا، تیرے حکمت عمل کراں گا، آج تو بعد میں نفس مارا دی شیطان دی طالبان دنیا، نفس و شیطان دنیا دے پجاریاں دی خلقی اسباب و رباب ماسو اللہ کہ کسے گل تے عمل نہیں کراں، کسے بھی شیطانی علم تے عمل نہیں کراں گا، جنہیں بھی شیطان نے علم پھیلائے نے انسانوں کو پھساؤن واسطے، میں اگر عمل کراں گا تو صرف قرآن و سنت کے مطابق عمل کراں گا، ہمیشہ اجماع اہل سنت دے نال رہاں گا، پھر پیشوا کو توحیدی نوری محمدی کنیکشن حاصل کر کے شیطانی نیٹ ورک نال رابطہ توڑ لاں گا، اور رحمانی توحیدی محمدی نیٹ ورک نال رابطہ کر کے راہ مولا دا مسافر بن کے دید مولا واسطے دن رات جدو جہد کراں گا۔ انسان دی کامیابی جڑی ہے اسے وچ ہی ہے کہ اپنی سوچاں نوں توحیدی محمدی بنا لے، یہی مثبت سوچاں نے۔ اس واسطے انسان نوں چاہیے انفارمیشن جڑی ہے، نالج جڑا معلومات جڑی ہے، مطالعہ وغیرہ علوم جڑے وہی حاصل کرے جڑا انسان دے اندر مثبت سوچاں پیدا کرن۔ مثبت سوچاں انسان دیاں دوست ہے، فائدہ مند ہے، نیگیٹو منفی سوچاں انسان دیاں دشمن ہے۔ اس واسطے انسان کو چاہیے اپنا بہن کھلون ملنا اگر مجبوری ہوگی تو صرف اچھیاں مثبت سوچاں والے لوگوں نہ ملے، منفی سوچاں والے لوگوں کو بچے، پازیٹیو سوچاں نیگیٹو، پازیٹیو نوری سوچاں دی نیگیٹو منفی ظلماتی بدبودار انرجیاں نوں جلا دیندیاں نے۔ مثبت سوچاں انسان دے اندر امید پیدا کر دی اگر یہ قرآن ہیلنگ تو کم لندا۔
ਤੇ منفی ਸੋਚਾਂ ਇਨਸਾਨ ਨੂੰ ਨਾ ਉਮੀਦ ਕਰਦੀਆਂ, ਮਾਯੂਸ ਕਰਦੀਆਂ, ਬੇਚੈਨ ਕਰਦੀਆਂ, ਨਫਸ ਪ੍ਰਸਤ ਬਣਾਉਂਦੀਆਂ, ਥਕਾਵਟ ਪੈਦਾ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਬੇਯਕੀਨੀ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਕੁਵਤ ਇਰਾਦੀ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਖੁਦ ਇਤਮਾਦੀ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਲਗਨ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਦੀਆਂ, ਤਵੱਜੋ ਦੀ ਕੁਵਤ ਨੂੰ ਕਮਜ਼ੋਰ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਮਖਲੂਕ ਦੇ ਪਾਸੇ ਲੈ ਕੇ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਖਾਲਕ ਤੋਂ ਦੂਰ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ انسان ਨੂੰ ਚਾਹੀਦਾ منفی ਸੋਚਾਂ ਤੋਂ ਬਚੇ, ਹਮੇਸ਼ਾ ਪੋਜ਼ਿਟਿਵ ਸੋਚਾਂ, ਕੁਰਾਨੀ اور توحیدی محمدی سوچاں ہی اپنے انکانشیس مائنڈ فیڈ کرے۔ سوچ ہی ہے جڑی انسان دے اندر انقلاب پیدا کر دی ہے۔ اگر انسان مثبت سوچ دے اندر انقلاب آ جاتا ہے تو سوچ دا کانٹا بدل نال ہی انسان اپنی دنیا بدل سکتا ہے۔ جیسا کہ مولانا رومی رحمۃ اللہ علیہ فرمایا کہ انسان جو کچھ ہے سوچ ہی ہے، باقی دا سب جیسے ہڈیاں گوشت ہی ہے، اور حقیقت بھی یہی ہے۔ اس واسطے سونے رب نے انسان نو ہمیشہ مثبت سوچن دا آکھیا کہ شیطان نفس ہمارا انسان نو نیگیٹو سوچاں دے پاسے لے کے انسان نو تباہ برباد کردا۔ وہی مثال ایویں جویں کہ انسان تھکیا ٹوٹیا گھر آوندا آرام کر رہا، اچانک کوئی دوست آ جاندے، وہ کہندے یار وہ گھردے نوں آندا وی مینوں نہ بلاؤ، میں بہت تھکیا ہاں تے مینوں ریسٹ مارن دے، آرام کرن دے، ذہن نوں سکون لین دے، جسم نوں سکون لین دے۔ وہ لیٹ جانا کرتے نہیں بلاؤ، لیکن اچانک کوئی دوست آ جاتے وہ کہتے ہیں تو چل آ یار چلیے ہوٹل دے سیر سپاٹا کریے، نالے کھائیے پیے، فلاں اتنے پروگرام فلاں فنکشن دے وچ شریک ہوئیے تے آ چلیے، وہ دوست فوراً اٹھ پہ، حالانکہ تھکیا ٹوٹیا سا، لیکن جویں ہی وہ دوستوں کی گل ایگری ہوا، وہ سوچ نے بدلی اپنی، تو وہ سوچ کا کانٹا بدل گیا، تھکاوٹ دور ہو گئی فوراً۔ سوچ جیڑی ادا انسان دے انقلاب پیدا کر دی ہے۔ انسان نو چاہیے خاص طور پہ رات کو سون لگیا، صبح اٹھن لگیا، ہمیشہ اپنے اندر اور مراقبے اندر ہمیشہ اپنے اندر پازیٹیو سوچاں نو ہی سیو کرے انکانشیس مائنڈ دے اندر، تاکہ ویسے فوائد اج انسان جو کچھ ہے یہ انسان دیاں پاسٹ دیاں ماضی دیاں سوچاں ہیں، جو کچھ اج ہے اچھا یا برا ہے، نیک ہے یا بد ہے، بیمار ہے یا صحت مند ہے، امیر ہے یا غریب ہے، زوال وچ ہے یا عروج وچ ہے، اچھائی وچ ہے یا بیماری وچ، اچھائی وچ ہے یا برائی وچ ہے، بیماری ہے یا صحت مند ہے، امیر ہے یا غریب ہے۔ یہ ماضی دیاں انسان دیاں سوچاں، تے حال دیاں سوچاں، پریزنٹ دیاں سوچاں جڑیاں فیوچر دے اندر مستقبل دے اندر ظاہر وہ اثرات ہون گے، کیونکہ جدوں بھی انسان دی سوچ آؤندی، سوچ دا فوری کام شروع کر دے، جو نکلن والیاں انرجیاں اپنی متعلقہ فریکوینسی والی انرجیاں نال کانٹیکٹ شروع کر دندیاں نے اندر باہر۔ اس واسطے انسان کو چاہیے ہمیشہ اچھا سوچے۔ کائنات جڑی جتنی بھی ہے ساری جو کچھ بھی یہ اندر ہے سب اللہ دی سوچ ہے۔ کون فرمایا کہ ظہور جا رہا پروگرام چل رہے، ہر کو آندا اپنی ڈیوٹی پوری کر کے چلے جاندے، لیکن انسانوں کی رہنمائی واسطے اللہ نے 1,24,000 نبیوں نے بھیجا، آخر تے اپنے حبیب نو بھیجتا اور احسان جتایا۔ اللہ انیاں نعمت اللہ سونا بندہ تو کدے احسان نہیں جتاؤں، حبیب دتا تو احسان جتایا قرآن سے۔ اس واسطے انسان نو چاہیے ہمیشہ اچھا سوچے۔ جو کچھ بھی تخلیقات ہے، جنیاں بھی ایجادات ہے، یہ ساریاں سوچ ہی کا نتیجہ ہے۔ انسان نو چاہیے اپنی سوچاں نو مثبت کرنے واسطے انسان نو چاہیے اپنے آپ نہ پیار کرے، اپنے آپ نو پہچانے تاکہ رب دی پہچان ہوئے، اپنے آپ نو وقت دے، علیحدہ کچھ وقت انہوں دے، تو پھر مثبت سوچے، تو جیڑا بھی اپنے نہ پیار کردا اپنی ذات نہ اور پھر اپنے آپ نو پہچاندا تو انہوں اللہ دی پہچان، اللہ دا دیدار حاصل ہو جاندے۔ اسے دنیا دل دے آئیاں دل دیاں اکھاں نہ اللہ رسول نے سارا پروگرام قرآن چ دسیا ہوا۔ مثبت سوچ جڑی ہے کامیابی دی کلید ہے، روز دی، نفع دی، صحت دی چابی ہے، کیونکہ مثبت سوچ جڑی ہے ایک بیج دی طرح ہی ہے، جیسے ایک بیج دے اندر نسلاں موجود ہے، اداں ہی مثبت سوچ دے اندر مثبت سوچاں دے پھل موجود ہے، پھل موجود ہے، کھیرا موجود ہے۔ مثبت سوچ دے تے جدوں انسان ہے، مثبت سوچ انسان نو ایکٹیو کر دی، جدوں انسان
ਜਦੋਂ ਮਨਫੀ ਸੋਚਾਂ ਇਨਸਾਨ ਨੂੰ ਕਾਹਲ ਸੁਸਤ ਬਣਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਪੋਜ਼ਿਟਿਵ ਸੋਚਾਂ ਨੂੰ ਬਾਮਲ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਬਾਹਿੰਮਤ ਬਣਾਉਂਦੀਆਂ, ਲਾਖੌਫ ਬਣਾਉਂਦੀਆਂ ਨੇ, ਬਹਾਦਰ ਬਣਾਉਂਦੀਆਂ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਆਪਣੇ ਲਾਸ਼ੌਰ 'ਚ ਹਮੇਸ਼ਾ ਮਸਬਤ ਸੋਚਾਂ ਦੇ ਬਾਰੇ, ਮਸਬਤ ਸੋਚਾਂ ਹੀ ਸੇਵ ਕਰੇ, ਮਸਬਤ ਸੋਚਾਂ ਦੀ ਪ੍ਰੋਗਰਾਮਿੰਗ ਕਰੇ ਤਾਂ ਕਿ ਇਨਸਾਨ दुनिया कबर और राह कामयाबियाँ हासिल कर सके। इंसान अगर चाहता है कि मैं सेहतमंद जिंदगी गुजारा, कामयाब जिंदगी गुजारा, मकसद हयात हासिल करा, तेन चाहिए अपने जिसम की सेहत का भी ख्याल रखे। असी मिट्टी के बड़े, मिट्टी के रहने, मिट्टी में जाना, साडा खाना पीना मिट्टी च रखे, फल सब्जियां मेवा जात मिनरल पानी नमक मिर्चा हर शा ये मुताबिक फितरी चीज़ गजावां इंसान इस्तेमाल करता, फितरी माहौल च रहिंदा। और फिर जो कुछ भी इंसान सोचता है मसबत वो महसूस करे। जिस अल्लाह पाक साढ़े करीब है, अल्लाह सोने महसूस करे कि मेरा अल्लाह मेरे नाल है, मेरे कोल है, अंदर बाहर हर जगह मौजूद है। तो जिवें महसूस करता है फिर अल्लाह तक पहुँच जाता है। अल्लाह के प्रोग्राम के दसे तरीके के मुताबिक, कुरान सुन्नत अमल के मुताबिक, दुआम कल्बी ज़िक्र हुजूर के मुताबिक। ये इंसान जो कुछ भी है जी सोच ही है, जो सोचता वैसे जहूर च आउण लग पैंदा। अगर सोचता मैं फेल हो जाएगा तो फेल हो जाएगा, अगर सोचता पास हो जा पास हो जाएगा, अगर सोचता मैं बीमार है तो बीमार हो जाएगा। अगर मुसलसल सोचता रहता है, ये गल्लां मुसलसल सोचना होंदियां ने। जब बार बार मुसलसल सोचता कि मैं सेहतमंद हो रहा तो सेहतमंद होना शुरू हो जाता। तो मसबत सोचां वाला कदे भी नाकाम होना या शिकस्त खान होना दिल बर्दाश्त नहीं होंदा। उन्होंने पता कि नाकामी कामयाबी की चाबी है। तुंदी है जिवें इकबाल फरमाते, तुंदी है बात मुखालफ से ना घबराया, काम ये तो चलती है तुझे ऊंचा उड़ाने के लिए। वो मजीद मेहनत करता, मजीद जदोजहद करता। तो मसबत जिन्नी तो इंसान सोचता अपनी सोचा को कुरानी मुहम्मदी तौहीदी बना लेंदा, तो फिर अपना मकसद हयात भी हासिल करता। अला हासिल कियास मसबत सोचा कामयाबी की कलीद है, चाबी है। इंसान अपनी मसबत सोचा ना जो चाहे हासिल कर सकता अगर अल्लाह चाहे। इस वास्ते इंसान को चाहिए अपनी सोचा हमेशा मसबत रखे, मनफी सोचा को बचे, क्योंकि मनफी सोचा इंसान को नाकाम कर दियाँ, मायूस कर दियाँ, नाउमीद कर दियाँ, बीमार कर दियाँ ने, बुज़दिल कर दियाँ ने, कमीना बना दियाँ ने, सुस्त और काहल कर दियाँ ने। अल्लाह सोने की बार का दिल की गहराइयाँ दुआ अल्लाह सोने हस्ता बड़े हकीर पड़ते सिर मारे कमजोर कमल माजिद मस्किन बेसहारा इंसान सब तेरे पेशवा दे। तेरे प्यारे हबीब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तेरी सोहनी पाक ज़ात दे साडा कोई सहारा नहीं, सानू दुनिया कबर और आखिरत सारा अता फरमा। अपने दायमी ज़ात दी नेमत उज़मा दौलत कुबरा अता फरमा। साडियां सोचां नूं तौहीदी मुहम्मदी कुरानी बनाए, अपने दायमी ज़ात दी नेमत उज़मा दौलत कुबरा अता फरमाए। अल्लाह बस तो बाकी सब हवा सब मा अलैना इल्लल बलागुल मुबीन।